هاي باجي بول احترام عزت ماں اج دی تقریب تے مہمان ہیں گرامی جناب ملک اظہر کناڑ صاحب ملک ارسل اوارڈ صاحب جناب ملک ارسل سجرا صاحب تمام شورائے کرام جنا اس آج کے مشاعرے دے وچ حصہ لے آئے اور جتنے سامعین اس میرے طرز دے مشاعرے دے وچ آئے میں تاڑی تاڑی مشاعرہ شام کا شروع ہویا ہے تمام شورا کرام جتھوں جتھوں تشریف لایا ہے اللہ بہت خوبصورت اچھے انداز دے نال اپنا کلام سنایا ہے اور میرے دارگرو اونا اپنی محبت اپنے پیارا چ اپنے شہر چ یاد کیتا ہے ہائی میرا دار جی میرے بیٹے تے شام اللہ تعالی اس نو کامیابی عطا فرمائے اللہ تعالی اس نو ترقی اور رزق نصیب فرمائے میرے بیٹے لطیف پورایا صاحب تمام جتنے بزرگ مہمان میرے بیٹے بہت پیارے عزیز جناب ملک صدام نتھوکا صاحب جناب راجہ مدن ملائی صاحب تھکے تسی بیٹھے ہو جی میں صرف پانچ منٹ میرے اللہ تعالی سلامت رکھے میرے بہت پیارے دوست میرے عزیز جناب اللہ دیتا پنچھی ساڈے ضلع سرگوتا دے نامور گلوکار میرے بھائی طالب حسین دار دے بہت پیارے شاگرد او بھی تشریف فرمائے تمام گرہایا صاحبان جتنے اس پہ ڈال دے تشریف فرمائے اس میں عادت چھوٹا جا کرتا کوئی نہیں میں طبیعت جلا لمبا کریا کافی مختصر حبیب صاحب تہاڈا ہی بہت شکریہ جناب عاقب صاحب تہاڈا بہت شکریہ فاروقی صاحب جتنے شورا کرام سچی گل ہے میرا بڑا روح خوش ہویا ماشاءاللہ جی سلامت رہو جناب ساڈے بیٹے بڑا اچھا مشاعرہ پڑھے رستم جایا صاحب ایک چھوٹا جا کتا مختصر تیرے مولا غضب کو لوں میں کمدا نیل لکھا ہے بڑی مہربانی سلامت رہو جی تیرے مولا غضب کو لوں میں کمدا نیل لکھا ہے کہ تھائی یوسف لئی پار دیندا میں جبرائیل لکھا ہے بڑی مہربانی بڑی مہربانی تیرے مولا غضب کو لوں میں کمدا نیل لکھا ہے کتھائی یوسف لئی پار دیندا میں جبرائیل لکھا ہے ماں کتنے نبیاں دی صفا مروا تے بھیدی رہی بڑی مہربانی سولا ملکالا بڑی مہربانی تیرے مولا غضب کو لوں میں کمدا نیل لکھا ہے کتھائی یوسف لئی پار دیندا میں جبرائیل لکھا ہے ماں کتنے نبیاں دی صفا مروا تے بھیدی رہی زمزم وچ غسل کردا دا اسماعیل لکھا ہے بڑی مہربانی سلامت رہو اللہ تعالی تہانوں سلامت رکھے جدہ
جرات بھی رہی نہیں ہڈیا وچ دھکے جھلن دے ویلے موک گئے بڑی بہن بڑی بہن بڑی بہن فلک فارو کٹال کرو اللہ تعالی اس کروٹ کروٹ جلن نصیب فرمائے جدا جرات بھی رہی نہیں ہڈیا وچ دھکے جھلن دے ویلے موک گئے اللہ دی قسم ہے جے با گھس کے پھٹ گئی شوق دیا وچو سنگت تے دے دے تے جڑے لگدے ہن ساڈیا اوترا وچ او منڈیا میلے موک گئے لدے ہائے حیات سوا تے موسم افسوس سویلے موک گئے بڑی مہربانی دفر پروانیا اللہ پاک نے سلامت رکھے گل سنی ساڈے انصر سجرا صاحب مدر مولائی صاحب ساڈے پیار پچھتیا فصل آئے ہیں کدی اجڑ گیا کدی پھل لگ گئے ساڈے پیار کو چھتیا فصل آ گئے بڑی مہربانی بڑی مہربانی مہربانی راجہ صاحب بہت مہربانی ساڈے پیار کو چھتیا فصل آ گئے کدی اجڑ گیا کدی پھل لگ گئے اسے کہیں جو شوق دا کھیڈ لیا جڑے شاہ دے دل نو ول لگ گئے صدام صاحب ارمان تو نکلیا حجوال کدی لوڑ پائے گئے کدی ٹھال لگ گئے روح جدر حیات اداس ہویا جھٹ اپنے آپ دے گل لگ گئے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی میں شیر تمہارے سنا لے اپنے آپ دے گل لگ گئے واہ واہ ساجی کیا بات ہے ساڈے پیار پچھے تے یا فصل اللہ تو انشاءاللہ ساڈے پیار پچھے تے یا فصل آخر کدی اجڑ گیا کدی پھل لگ گئے اسے کہی جو شوق دا کھیڈ لیا جڑے شاہ دے دل نو ول لگ گئے تے ارمان تو نکلیا حجوال کدی لوڑ پے گئی کدی ٹھل لگ گئے روح جدر حیات اداس ہویا جھٹ اپنے آپ دے گل لگ گئے ملک انصر ملک انصر جناب ملک انصر صاحب اللہ تعالی تو سجنا سارے نو سلامت رکھے جدا لگ دے سٹے تا کملے لوگ جڑے آ دل ہوندا کچھ نہیں بڑی مہربانی سلامت رہو جی بڑی مہربانی جدا لگ دے سٹے تا کملے لوگ جڑیا دل ہوندا کچھ نہیں اللہ دی قسم ہے اس ویلے مردا اندر دیا کوئی بشر تے سکدا بول نہیں تے بالا کر سر جے زال حیات نہ ہویا ہووے اوے ہوندی اس نو کائی سوج بوجھ نہیں او پتہ اسے نے لگدا ہی لڑ جا واری جے تے ہاتھ کا یادی کچھ نہیں